انشاءاللہ محفل سبا شروع ہو جائے۔ درود پاک پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ رب شان والا رب شان والا میں جنہیں سانو رب دسیا مدینے والا ویکھو لائٹاں جگے دے آنے سرکار دے آن دیاں سن گڑیاں لگے دے آنے پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ دنیا تے آیا نہ کوئی تیری مثال دا دنیا تے آیا نہ کوئی تیری مثال دا سوڑا تیرے